وہ جگہ بڑیاں نصیباں والیاں جتھے سرور کائنات دا ذکر خیر اور محفل میلاد ہو جائے۔ اللہ کریم اس محفل مقاصد برکات، محفل مقصد دی جتنی برکات نے اللہ انہوں ہمیشہ عطا فرمائے۔ موضوعات میں کافی مل گئے، فرمائشہ بھی آ گئی ہیں، مزید بھی آ سکتی ہیں، مگر میں جو انتظامیہ بلو میں فرمائش انشاءاللہ وہی پوری کرانگا۔ قرآن مجید فرقان حمید چند الفاظ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بالناس دی سین دے گیرے تک اشارہ قرآن ایک مسلسل نعت مصطفیٰ ہے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا کہ زیراں زبراں شداں مداں سب شان تیری وچے آئیاں، آما لوکاں خبر نہ کائی خاصاں رمضاں پائیاں۔ یہ قرآن اللہ نے سارا اپنے حبیب کریم علیہ السلام دی نعت دی صورت وچ نازل فرمایا۔ میں جڑی آیات بینات پڑھنے دا شرف حاصل کیتا، یہ حضور دی نعتاں دا گلستان ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا محمد رسول اللہ، پنجابی دا سادہ جا ترجمہ ارشاد فرمایا محمد اللہ دے رسول۔ قرآن مجید جب اللہ کریم نے اپنے محبوب دے بے شمار القابات ارشاد فرمائے، کدھر ارشاد فرمائے یا ایہا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ کدھر ارشاد فرمایا یاسین دے دندہ والا، کدھر فرمایا طٰہٰ دی جبیں والا، کدی والضحیٰ دے مکھ والا، کدی واللیل زلفاں والا، کدے مزمل دی چادر والا تے کدے متصر دی بکل والا۔ اس سارے القابات حضور دے سن، مگر ہو سکتا سی کہ ابو جہل کہندا کہ اے محمد تیرا دعوی کہ اللہ نے قرآن تیرے تے نازل فرمایا ہے۔ اگر اللہ نے قرآن تیرے تے نازل فرمایا تے پورے قرآن وچ تیرا تے نام ہی کوئی نہیں۔ ابو جہل کہہ سکتا سی کہ میں نے کی خبر ہوئے یہ نبی کون ہے، یہ شاہد کون ہے، یہ مبشر کون ہے، یہ نذیر کون ہے، یہ داعی اللہ کون ہے، یہ سراج منیر کون ہے، یہ یاسین دے دندہ والا کون ہے، یہ طٰہٰ دی تاج والا کون ہے، یہ والضحیٰ دے چہرے والا کون ہے، تے واللیل زلفاں والا کون ہے، یہ مزمل دی کمبل والا تے متصر دی بکل والا کون ہے۔ ابو جہل کہہ سکتا سی۔ تو خالق کائنات نے قرآن مجید جتھے اپنے محبوب دے القابات ارشاد فرمائے، چار جگہ قرآن پاک کے اللہ نے اپنے محبوب دا اسم ذاتی محمد بھی لکھ دیتا تاکہ ابو جہل تے کائنات والے نو پتہ لگ جائے کہ یہ نبی بھی محمد ہے، یہ شاہد بھی محمد دا نام ہے، یہ مبشر بھی محمد دی ذات ہے، یہ نذیر بھی کملی والا ہے، یہ داعی اللہ ذات بھی کملی والے دی ہے، یہ سراج منیر بھی کملی والا ہے، یہ یاسین دے دندہ والا بھی محمد ہے، یہ طٰہٰ دے تاج والا بھی محمد ہے، یہ والضحیٰ دے چہرے والا بھی محمد ہے، اے واللیل زلفاں والا بھی محمد ہے، یہ مزمل دی چادر والا بھی محمد ہے، تے متصر دی بکل والا بھی محمد ہے۔ خالق کائنات نے دسے سارے نام میرے محبوب دے، چار جگہ قرآن مجید اللہ نے اپنے محبوب دا اسم ذاتی محمد بھی لکھ دیتا۔ گرامی قدر حضرات، اج جڑا عنوان میں نے ملے انشاءاللہ وہ بھی بیان کرانگا، اسے ہی آیت پاک دے تحت کرانگا۔ اج میں جی کر دے کہ میں تو ہنو حضور دے نام میں مقدس دی شان سناواں، پھر گھر جان دے سوچ دے جایا جے جدے نان رب نے انیاں عظمتاں دیتیاں اس محمد دی ذات نو رب کتنیاں برکتاں عطا فرمایا ہون گیا۔ بھائی حاجی صاحب نے میں نو لمحہ دینا کہ آسی صاحب جتھے بھی آؤں دے انہی سبحان اللہ کران دیو تے میرے بیڑے بیٹھ کے تواڈے کول بندے بول لئی نے بھئی ہن مینوں لمحہ نہ دلایا جے انج دی سبحان اللہ کہو کہ بس موڑ کھنڈا چو آواز اٹھے تے مدینہ طیبہ تک پہنچ جاوے۔ اپنا تے نال دے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ اسٹیج والے آمین کہو بھائی میری دعا جلدی قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اونچا ہاتھ چوکے اونچا بولے انہوں ایسے مہینے مدینہ دی حاضری نصیب فرما۔ جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے محمد عربی دی زیارت عطا فرما۔ تے جڑا اس تو اونچا بولے یا اللہ انہوں اج جاگ دے محفل جی کملی والے دی زیارت نصیب فرما۔
ہن کام ایتھے کی رکھیا جی؟ یقین کرو موڑ کھنڈا والے ہو، انتہائی باذوق لوگ ہو، سنن والے ہو تے سمجھن والے ہو. میں کوشش کراں گا کہ تہاڈے ذوق دی ہی گفتگو کر کے جاواں. حافظ احمد رضا بھائی رحمت اللہ اور تمام معززین علاقہ بھی تشریف فرما نے. اللہ کریم سارے دا آونا جامنا اپنی بارگاہ اقدس وچ قبول فرمائے. 4 جگہ اللہ نے قرآن مجید اپنا محبوب دا نام لکھیا. ایسا میں قرآن پڑھا وہ 4 جگہ کیڑیاں نے بھئی. انج دی سبحان اللہ کی ہوا تہاڈی بات لے کے مدینے ٹر جاوے تے گنبد خضراء نال ٹکرا کے آکھے ماہیا حاجی نبی صاحب دے ویڑے چ بیٹھ کے تیرے غلام تیریاں راہواں پہ ویکھدے نے. ہور اونچا جا بولو سبحان اللہ. اللہ کریم نے رجا فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. دوسرے مقام تے پروردگار نے فرمایا نزل علی محمد. تیسرے مقام تے فرمایا وما محمد الا رسول. جدو چوتھے مقام دی واری آئی اللہ نے فرمایا محمد رسول اللہ. پروردگار نے فرمایا قرآن میں محمد نازل فرمایا ہے. فرمایا محمد نہیں مگر اللہ دے رسول نے. فرمایا میرا کملی والا محمد کتے بالغ مرد باپ نہیں. فرمایا وخاتم النبیین. فرمایا اے نبیان دا خاتم نبیان دا آخری ہے. جدو چوتھے مقام دی واری آئی اللہ نے فرمایا محمد رسول اللہ. پروردگار نے فرمایا کوئی نبی کسے برادری دا نبی بن کے آیا ہو, کوئی نبی کسے علاقے دا نبی بن کے آیا ہو, کوئی نبی کسے پنڈ دا نبی بن کے آیا ہو, کوئی نبی کسے برادری دا نبی بن کے آیا ہو, کوئی نبی کسے علاقے دا نبی بن کے آیا ہو, کوئی نبی کسے شہر دا نبی بن کے آیا ہو, کوئی نبی کسے ملک دا نبی بن کے آیا. جدو یہی مدنی دیواری اللہ فرمایا محمد رسول اللہ. فرمایا اے نبیاں دا بھی رسول ہے, اے رسولاں دا بھی رسول ہے, اے جگ دا بھی رسول ہے, اے رب دا بھی رسول. اے جگ دا بھی رسول ہے, اے رب دا بھی. بھائی جیڑا ہے وہ تاں بولے. اے جگ دا بھی رسول ہے تے رب دا بھی رسول ہے. محمد ایڈا سونا نام ہے. گرامی قدر حضرات صوفیاء فرماتے نے اللہ نو اس نام دا اتنا حیا ہے جیدے گھر اولاد نہ ہوئے وہ اپنے دل چ منتا تے سکھ نہ سکھ لوے کہ یا اللہ پتر دے گا تے او دا نام محمد رکھاں گا, تیرے محمد دا میلاد مناواں گا, رب نو ضرور پتر عطا فرما دیندا ہے. ممبر رسول تے بیٹھا موڑ کھنڈا والے ہو. چند دن پہلے لاہور میں تقریر پہ کراں تے نوجوان میرے کان چاہ کے کہنے لگا آسی صاحب آ گل ضرور کرے آجے. میں پوچھیا کیوں؟ کہنے لگا پچھلے سال کر کے گئے سو تے میں منتا منی اللہ منو پتر عطا فرما دیتا ہے تے میں ہن حضور دا میلاد کرانا ہے. نوجوانوں اس نام دا رب نو حیا ہی بڑا ہے. اس بات ہے آجی بول کے کہندا کیڈا سونا نام محمد دا, اس نام دیاں ریساں کون کرے. مل کے سارے پڑھیے کیڈا سونا نام محمد دا, اس نام دیاں ریساں کون کرے. ایڈا سونا نام محمد اوپر میم نیچے دالے. عرض کی دیا یار دا نا ایویں دا کیوں رکھے آئی. فرمایا اوپر میم نیچے دالے, ایدی میم
مولا نل ملی ہے دال دنیا نل ملی ہے یہ محمد آیا ہے مولا کولوں لئی جائے گا دنیا نو دئی مولا تو لئی جاوے گا تے دنیا نو دئی جاوے گا جدا کھائیے او دا گائیے جڑا محمد دے ٹکڑیاں تے پل دے او میرے نال مل کے پڑھے کیڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں بھائی میرے نال رل کے پڑھو جی جی بالکل انشاءاللہ توجہ بھائی کوشش کرو بچیاں نو پیچھے کر دو نوجوان تسی اگے آ جاؤ نا تاکہ ڈسٹربنس نہ ہو تسی سیانے بندے تسی داڑھی والے ہو نا ماشاءاللہ جڑے داڑھیاں والے ہو اگے آ جاؤ میری ایک گزارش سن لو بھائی سارے حضور دا ذکر چھوڑ کے سجے کھبے نہیں ویکھے دا جے نبی کریم دا ذکر چھوڑ کے بندہ سجے کھبے ویکھے پھر مدینے آواز ہوندی ہے کہ میرے نالوں سونا کوئی ہور لب گئی جے دے ول پیا ویکھی جانا ہے بس ذکر رسول عربی دا ہے پوری توجہ نال سماعت فرماؤ میں مدینہ طیبہ تصور تے تخیل دی دنیا چ جانا جنے جنے میرے نال چلنا بولے سبحان اللہ ہاتھ چک کے بولو سبحان اللہ بھائی بیٹھ جاؤ سارے دوست بیٹھ جاؤ میں پہلے عرض کیتا جدا کھائیے او دا گائیے ہن جڑے جڑا محمد دے ٹکڑیاں تے پل دے ہاتھ کر لے کھڑا تے مل کے میرے نال پڑھے کیڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے جڑے ویلے کملی والے اپنی ماں دے شکم دے اندر آئے سیدہ آمینہ فرما دیا میرے کنا چ آواز آندیاں نے آمینہ آئے ساتھ نو پتر دینا ہے پتر آوے دا نام محمد رکھ دیویں آپ کہندی وے آواز دین والے آ پتران تے نام ماواں رکھ دیاں نے پتران نہ باپ رکھ دینے پتران نہ بہنا پرائی اور سجن بیلی آن گواؤں والے انگ ساک رشتہ دار رکھ دینے آباد آندی آمینہ اے محبوب بھی سادہ ہے تے نام ہی صحیح رکھنا اے محبوب بھی سادہ ہے نام ہی صحیح رکھنا ہے پھر کیوں آیا کا کیڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے جڑے ویلے کملی والے اپنی ماں دی گودی دے اندر آئے آن گواؤں دیاں عورتاں کھڑے آئی حضور دے دادا جی نو پوچھ دیاں پوترے دا نام کی رکھے آئے فرمایا میں پوتے دا نام محمد رکھے آئے عورتاں کہن لگیاں ہاں ہائے کیویں دا نام رکھے آجے ایویں دا نام کدے سنیا کوئی نہیں سرکار دے دادا جی نے پتر دے چہرے تو کپڑا اٹھایا فرمایا ایویں دا نام کدے نہیں جے سنیا ایڈا سونا کدے ویکھیا جے عورتاں کہن لگیاں کدے نہیں ویکھیا فرمایا پھر سمجھ جاؤ ایڈا سونا نہ رب نے ایڈے سونے واسطے رکھیا سی پھر کیوں نہ پڑھیے کیڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے تے دو جگ تے سایا او دی رحمت دا دو جگ تے سایا او دی رحمت دا اس چھان دیاں ریساں کون کرے کیڈا سونا نام محمد دا جے او دی ریس کوئی نہیں نا تو دے نا دی بھی ریس کوئی نہیں
ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے اجے تے میں شروع ہویا تہاڈا یہ حال ہے تے پینڈا تے بڑا لمبا ہے اور اونچا بولو اللہ نے اس نام دا اتنا حیا ہے اعلی حضرت والد گرامی مولانا نقی علی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں قیامت میں جدو محشر دا بازار سج جائے گا کہ اللہ دی جڑی حشر دے میدان وچ سب تو پہلی آواز آوے گی وہ آواز ہوے گی محمد ذرا کھڑے تے ہوو اعلی حضرت والد فرماتے ہیں 70,000 بندہ اٹھ کے کھڑا ہو جائے گا اللہ فرمائے گا تسی کون ہو وہ کہیں گے یا اللہ ساڈا نام محمد ہے اللہ فرمائے گا آواز دے جو میں اپنے یار نو ماری سی تو ہاڑے نام میرے یار دے نام ورگے نے اللہ فرمائے گا میرے محمد تسی اگے کے جنت چ لگے جاؤ تو تسی سارے محمد پیچھے پیچھے لگے جاؤ جدا نام محمد ہوئے گا قیامت نو بغیر حساب دے جنت چ جاوے گا تاں تے میرے تیرے نبی نے فرمایا حضور علیہ السلام نے فرمایا اپنے پترہ دے نام میرے نام تے رکھیا کرو فرمایا تہاڈا کی جاندا جے تہاڈے بیڑے چ 3-4 محمد پھر دے ہون تہاڈا کی جاندا ہے کہ تہاڈے بیڑے چ 3-4 محمد پھر دے ہون اس نام نال رب نو پیار ہی بڑے میں تے تسی دنیا تے آئے تے ساڈا نام رکھیا گیا اسی نہیں آئے لم یکن شیئا مذکورا اسی اس قابل ہی نہیں کو ساڈا ذکر کرے دھرتی تے ایک ہی آمینہ دا لال ہے جڑا آج آیا بھی نہیں کہ رب نے محمدیاں دھما پا دیتی آنے توفیق والا بولے سبحان اللہ امام ابن کثیر رحمت اللہ علیہ فرماتے ہیں جب ویلے بابا آدم علیہ السلام زمین تے آئے اللہ دے نبی آدم علیہ السلام نے زمین تے آ کے سجدے چ سر رکھیا آدم علیہ السلام دن بھی رو رہے رات بھی رو رہے 1 2 3 4 نہیں 350 سال آدم علیہ السلام روندے رہے آپ دے اتھرواں نال جنگل چ پانی دا نالا ٹر پیا جنگل دے پرندیاں نے آ کے آدم دے اتھرو پینے نالے کہنا بابا بڑا میٹھا پانی ہے آدم دیاں چیخاں نکل جاندیاں نے عرض کردے نے یا اللہ ہن تے معافی دے دے ہن تے مینوں جانور بھی مذاق کر دے نے اللہ فرمایا آدم جانور مذاق نہیں کر دے جڑا میرے خوف وچ روے میں اتھرو ہی میٹھے بنا دینا اج پتر روے ماں چپ کراں دی یارن یار چپ کراں دے نے ویر روے پینا تسلی دیندیاں نے اللہ دی دلیل بن گئی میرا یار میں بھی چپ کراواں فرمایا جا جبریل آدم دے کول جا کے اذان پڑھ جبریل نے اذان پڑھی اذان تے پڑھیا اشہد ان محمد رسول اللہ حضرت بابا آدم فرماتے نے کملی والے دا نام سنیا مینو خیال آئے تے او انعام ہے جڑا میں عرشاں تے پڑھدا رہیا واں عرض کیتی اللہم انی اسالک بحق محمد عرض کیتی یا اللہ محمد واسطے معافی دے دے اللہ فرمایا آدم سر چک لے معافی مل گئی عرض کیتی یا اللہ ہن کیوں پیا معافیاں دینا ہے فرمایا وسیلہ میرے یار دا پایا ہی اجے تے اپنی معافی منگی جے قیامت تک دی اللہ دی معافی منگ دو میں سارے نو معاف کر دینا وسیلہ محمد دا پالیا وسیلہ محمد دا پالیا تیرے تے میرے نبی دا نام نبیاں دا وسیلہ یہ کملی والے دا وسیلہ پا کے آدم توبہ کرن تے توبہ ہو جائے قبول تے جے وسیلے کملی والے دا غلام پاوے اور اچھا بولو کوشش نہ کرو بھائی ہاتھ کھڑے کر کے بولو مینوں پتہ لگے میں سرکار دے دیوانے چ بیٹھا گرامی قدر حضرات سچی دسو جی حضرت بابا آدم دے دور چ نبی دا نام ہے سی جدا نام ہے سی وہ آپ نہیں سی ہے ایک دن حضرت آدم علیہ السلام نے اپنے بیٹے شیش نو بٹھا لیا کول آپ فرمان لگے بیٹا جدو اللہ نے میرے جسم وچ روح پھونکی نا ونفخت فیہ من روحی
میں سر اٹھا کے عرش وال ویکھیا تے عرش دے نیچے لکھیا محمد. فرما دے نے میں جنت وچ گیا تے جنت دیاں حوراں دے متھے تے دونوں اکھیاں دے درمیان لکھیا محمد. فرشتیاں دے بازواں تے پراں تے لکھیا محمد. جنت دے درختاں دے پتیاں تے لکھیا محمد. بھئی اج نوجوان کو کوٹھی بنا لوے. حاشب قبلہ نے گھر بنایا تے نہ باہر مین گیٹ تے اپنا نام لکھیا. اسی کوٹھی بنا کے مین گیٹ تے نیم پلیٹ لکھنے چیمہ ہاؤس, چٹھا ہاؤس, رانا ہاؤس, راجپوت ہاؤس. وہ نیم پلیٹ دس دی کہ گھر کرائے. آدم علیہ السلام فرماتے نے میں جنت وچ گیا تے جنت مین گیٹ تے نام محمد دا لکھیا سی. اللہ فرما جنت بنائی میں وے تے نام محمد لا دیتی ہے. جنت مصطفیٰ دے میرا جی کردہ میں توہانو حضرت پیر باہو دے دربار تے چھڑ ڈالوں. یہ تو بھی حولا بولو تو گزارا میرا پھر بھی ہو جاتا ہے. ودی نو ستے خیران